اگر حضور کو کوئی چیز منگنی ہوئے پاویں مدینے جا کے منگو تے بھاویں ایتھے بہ کے منگو تے بھاویں گھر بہ کے منگو زہرا دے وسیلے نال منگیا کرو تے آکھیا کرو اک نظری کرم دی کر دے صدقہ زہرا دا اک نظری میں کہندہ ہوں نا جو چاہیدہ ہوئے مانگ لو حضور عطا کر دین اپنی بیٹی دا صدقہ اک نظری کرم دی کر دے صدقہ زہرا دا میری خالی جولی بھر دے صدقہ زہرا دا کیونکہ نور چشمے رحمت للعالمین امام اولین و آخرین بانویا تاجدار حال عطا مرتضی مشکل کشا شیر خدا فرمایا بیوی نبیاں دے سردار بیٹی نبیاں دے سردار دی بیوی ولیاں دے سردار دی مادر مرکز پرکار عیش مادر قافلہ سالار عشق زہرا تیریاں نسبتاں تو قربان اقبال فرمانے نے مادر مرکز پرکار عشق مادر قافلہ سالار عشق عشق دے قافلے دا سردار حسین پتر ہے عشق دی پرکار دا مرکز حسن بیٹا ہے نبیاں دا سردار شوہر ہے ولیاں دا سردار شوہر ہے نبیاں دا سردار باپ ہے عزیز و زہرا دیاں نسبتاں ویکھو نبیاں دے سردار والد نے ولیاں دے سردار شوہر نے شہیداں دے سردار جنتیاں دے سردار پتر نے زہرا دیاں ساری نسبتاں عظمت والیاں نے